حضرت ابراہیم خواص رحمت اللہ تعالی علیہ بہت بڑے بزرگ نے، اپنے دور دے شیخ کامل ابراہیم خواص. حضرت ابراہیم خواص فرماندے نے کہ میں جدوں بھی سفر تے نکلیا نا تو میرا سفر ہوندا سی رب رسول واسطے. وہ بزرگ ہو سن نا جنہاں دے قدم باہر نکلدے سن رب رسول واسطے نکلدے سن. انہاں دا اپنی زندگی دا کوئی مقصد ہی نہیں سی ہوندا. حضور ضیاء الامت جسٹس پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالی علیہ نا اکثر ایک شعر پڑھتے سن کہ میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میں اسی لیے مسلمان، میں اسی لیے نمازی. تو زندگی دا مقصد یہ ہونا چاہیے کہ حضور دے دین نو عزت مل جائے. اج تے ساڑے کردار دی وجہ تو نا دین بدنام ہو رہے ہیں. تو اپنی زندگی دا مقصد رب رسول واسطے. فرماندے نے میں جدوں بھی سفر تے نکلے ہیں نا تو ایک لوٹا نال ہوندا سی، ایک کپڑیاں دا جوڑا تے ایک رومال ہوندا سی، چادر بوقت ضرورت جنوں تولیہ بھی بناندا سا تے بوقت ضرورت جنوں جا نماز بھی بناندا سا. تے کسی نے پوچھیا حضرت روٹی نہیں رکھ دے نال؟ اس کے آکھیا جدے راہ نکلدا انتظام بھی کر دیندا. وہ لوٹا جیڑا ہوندا سی نا اس لوٹے دے نال استنجا بھی کرنا، وضو بھی کرنا تے پیاس لگنی تے او دے وچوں پانی بھی. علماء تشریف فرمانے بڑی باریک بات میں کرن لگا. ساڈے گھراں وچ نا باتھ روم وچ جڑے لوٹے پے ہوندے نے نا ساڈی نظر وچ او لوٹا پاک ہوندا پلیت ہوندا ہے. تے جی او لوٹا پلیت تے پھر مینوں دسو استنجا کیویں ہو گیا؟ پلیت برتن وچ پانی پا کے نا استنجا کرو گے، جتھے جتھے وہ پانی لگے گا وہ جا ہی پلیت کرے گا. استنجا کرن والا لوٹا اتنا پاک ہونا چاہیے تینوں وہ دے وچوں پانی پینا بھی پوے نا تے تیرے متھے تے وٹ نہیں آنا چاہیے. یہ بہت باریک بندے کہندے نے نمازاں پڑھ دیں سب کچھ کر دیں مگر نا حاصل نہیں پیا ہوندا. پہلے یہ تے سوچنا با تو استنجا کرن لگے ہیں پاک ہویا یا پلیت ہویا. خدا را اس بات تے غور کرنا، اپنے گھراں دے نا لوٹا انہوں پاک رکھو، کیونکہ پاک لوٹا ہوئے گا تے استنجا ہوئے گا، استنجا ہوئے گا تے وضو ہوئے گا، وضو ہوئے گا تے نماز بھی قبول ہوئے گی تے قرآن دی تلاوت بھی قبول ہوئے گی. تو اس چیز انہوں ساڑھے تے گھراں وچ بھی اور مسجد دے اندر بھی بعض دفعہ لوٹے انج ہوندے نے جنہوں ویکھیاں الٹی ہوندی ہے تے جنہوں ویکھیاں الٹی آوے اودے نال استنجا ہو جاندے. تے تانوں ایک گل دساں نا مہینے بعد کوشش کیتی کرو ایک نواں لوٹا لے کے نا مسجد وچ رکھ دیتا، تسی رب دے گھر وچ پاک برتن دیو گے اللہ تہاڈا دل پاک کر دے گا. وہ کسی نے نا ایک فقیر کولو پوچھیا سی بابا جی میرے دل وچ تکبر بڑا ہے تے انہوں دور کرن دا کوئی نسخہ؟ فرمایا پتر بڑا سوکھا جیا نسخہ ہے حضور. ہو کی فرمایا نماز پڑھ کے نا جلدی باہر نکل کے نمازیاں دیاں جتیاں سیدھیاں کر دیتیاں کر. تو رب دے گھر دے مہماناں دیاں جتیاں سیدھیاں کر، رب تیرا دل تکبر تو پاک کر دے گا. تو اس چیزاں دی طرف دھیان کیتا کرو. تو یہ بڑا ضروری مسئلہ ہے. میں کوشش کردا کہ اکثر یہ بیان کراں کہ جب تک لوٹا پاک نہیں ہوئے گا نا تسی پاک نہیں ہو سکتے. کوشش کرو کہ استنجا کرن تو بعد یا جگہ ایسی اونچی بناؤ کہ لوٹا اوپر ہونا چاہیے. چھوٹے بچے کھڑے ہو کے پیشاب کر دین چھیٹاں وچ پیندیاں نے، برتن پلیت تے پلیت برتن وچ پانی پاک نہیں رہ سکتا. تو خدا را اس بات تے غور کرنا تاکہ نمازاں بھی قبول ہون اور قرآن دی تلاوت بھی قبول ہوئے. آپ فرماندے نے میں ایک سفر تے جا رہا سا ابراہیم خواص. فرماندے نے کہ ایک نا عیسائی راہب رستے چ ملاقات ہو گئی. کہندا کدھر جا رہے ہو؟ میں کہا فلاں جگہ. کہندا میں بھی ادھر جانا ہے تے دوویں رل کے سفر نہ کریے. میں کہا رل کے کر لیندے ہیں. سفر جاری سی، 2 پیر سفر کیتا نا تے بھوک جدوں بالی لگی انہوں تے کہندا ہے ابراہیم تو ممبر تے بھی بیٹھ کے کہندا ہے نا میں سچا تے میرا دین بھی سچا ہے تے میرا نبی بھی سچا ہے. آپ نے فرمایا بالکل میں اتھے بھی کہنا ہے اتھے بھی کہاں گا. انہیں کہا جے تیرا نبی سچا ہے دین سچا ہے تو پھر بھوک لگی ہے کوئی کرامت بھی کھا.
آپ کہندے نے نا میں نے وہ چادر اتار کے نا کندھے تو بچھائی تے چادر تے بیٹھ کے نا تے میں نے 2 رکعت نفل پڑھ کے نا تے عرض کیتی مالک میں کلا ہوندا کدی نہیں سی منگنا، میں نو پتہ ہے میرے منگن تو پہلے تو دینا ہے، لیکن اس نے نا ایک ایسا تیر چلایا ہے کہ جس دی وجہ تو نا یہ تیرے نبی دی شان کم کرن دی کوشش کرے گا۔ اگر آج روٹی نہ ملی نا تے بندیاں نو دسے گا کہ اللہ نہیں مندہ محبوب دے غلامہ دی بات، دعا منگ کے ہاتھ چہرے تے پھیرے نا فرماندے نے مڑ کے ویکھیا تے ایک تھال پیا سی، کھجورا بھی پئیاں نے، فروٹ بھی پیا ہے، روٹی بھی پئی ہے، پانی بھی پیا ہے۔ میں انہوں آکھیا آکھا، انہیں رج کے روٹی کھا دی، میں بھی 2-4 نوالے لے کہندے نے جو بچ گیا اتھے چھوڑ کے نہ سی چلے گئے تے پھر 2-3 پیر اسی چلے نہ تے جدوں ویکھیا بھوک لگی ہے تے میں انہوں آکھیا بس تم ہی تے کہندے میں سچا ہے تے ہن تو کوئی اپنی کرامت وکھا، ہن تو کوئی اپنی کرامت وکھا۔ کہندے نے اس نے نا تھوڑا جہا پرے ہٹ کے نا جا کے دعا منگی، میں نہیں سنیا انہیں کی آکھیا کیونکہ تھوڑا پرے ہٹ گیا سی، تے دعا مانگ کے انہیں ہاتھ چہرے تے پھیرے تے 2 تھال اترے، ہر تھال وچ کھانا بھی ڈبل تے اترے بھی 2۔ کہندے نے میں تے حیران ہو گیا میرے نبی نو مندہ نہیں تے نبی نو منن تو بغیر تے کوئی مومن ہو ہی نہیں سکدا، ساریاں شریعتاں منسوخ ہو گئیاں نے، ہن تک حکومت صرف کملی والے دی چل دی ہیں تے مندہ بھی نہیں تے 2 تھال اترے نہیں۔ انہیں آکھیا روٹی کھاؤ، میں کیا نہیں کھانے، انہیں کیا اس وجہ تو نہیں کھانی با میری دعا تے 2 تھال اترے نے، میں کیا ہاں۔ کہندہ ابراہیم روٹی کھا تینوں 2 خوشخبریاں سناواں گا، میں آکھیا پہلے سنا، کہندہ نہیں چیلنج کر دیں ایک پہلے سن لے، ایک روٹی کھان تو بعد سن لویں۔ میں آکھیا چل پہلے ایک سنا، میرے نیڑ آ کے نا تے میرا ہاتھ پکڑ کے نا تے میرے ہاتھ وچ اپنا ہاتھ رکھ کے کہندا پہلی خوشخبری یہ ہے چل مینوں محمد کریم دا کلمہ پڑھا دے، مینوں اپنے نبی دا امتی بنا دے۔ کہندے نے میری تے خوشی دی انتہا ہی نہ رہی کہ حضور دا غلام پیا بندا ہے، میرا پیر بھائی پیا بندا ہے، مسلمان بھائی پیا بندا ہے۔ کہندے نے انہیں کلمہ پڑھیا، کہندا روٹی کھا، میں رج کے روٹی کھا دی، انہیں بھی کھا دی۔ میں آکھیا ہن دوجی خوشخبری، ہس کے کہندا تو ایویں پریشان پیا ہوندا سی با میری دعا تے 2 تھال اترے نے، جڑے 2 اترے نے بھی تیری وجہ تو اترے نے، یہ میری وجہ تو نہیں اترے۔ میں دعا کیتی سی مالک جے ابراہیم واقعی تینوں پیارا ہے تے دے واسطے ڈبل کھانا عطا فرما دے، تے رب نے 2 تھال دیتے، اور میں کلمہ ہی تاں پڑھیا ہے کہ جدا امتی رب نو ایڈا پیارا ہے وہ نبی آپ رب نو کتنا پیارا ہوئے گا۔ اللہ اکبر، یا رسول اللہ، حق یا الہی، زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد۔ تو جڑا مخلص ہوندا ہے نا رب رسول واسطے انہوں عزتاں مل جاندیاں نے۔ ابراہیم خواص کہندے نے میرے نال نال پیا چلدا ہے، کلمہ بھی پڑھدا پیا تے رو رو کے کہندا ہے کرم آج بالائے بام آ گیا ہے، زباں پر محمد کا نام آ گیا ہے، زباں پر محمد کا نام آ گیا ہے، مجھے مل گئی دونوں عالم کی شاہی، میرا ان کے منگتوں میں نام آ گیا ہے۔ تو جو حضور دا غلام بن جاندہ ہے، جو رب رسول واسطے مخلص ہو جاندہ ہے، ایک باری نہ مخلص ہو کے ویکھیو، رب واسطے نہ مخلص کوئی کام کرو رب واسطے۔ بڑی معذرت ساڑی نہ محفلہ دا مزاج بنیا ہوئے کہ ایک بندہ آئے گا 100 دا نوٹ دے کے نہ 10 دے 10 نوٹ لوے گا، 10 تالے نہ 10 نوٹ لوے گا، تے پھر اٹھ کے نہ اوئی ایک ایک کر کے سٹے گا۔ او خدا دے بندے جے رب واسطے دینا تے چپ کر کے وہی رکھ چڑھ، ہن تو بندیاں نو لازمی دسنا ہے با میں 10 نوٹ پہ سٹ دیں۔ اول تے مزاج ہونا نہیں چاہیے، کیوں؟ اس واسطے نا کہ ایک بزرگ کہندے نے کہ حضور غوث اعظم دی محفل وچ نا اسی گن دے ساں کہ کتنے بندیاں توبہ کیتی ہے،
कितने बंदियां तौबा कीती है। वो कहते हैं एक बार गौसे आजम की महफिल में बैठ के मैं बंदे गिनन लग पिया, बस तौबा कितने पे करते हैं। कहते हैं कि मैं गिनदा गिनदा थक गया ना, तो बंदे वध गए, तो गौसे आजम ने फरमाया पुत्र तू नहीं गिन सकेगा। और उन्हां दी महफिल में लोग गिनते सन तौबा कितनी की। इत्थे एक बंदा बह के गिनदा पैसे कितने हो गए। वो छोड़ो इन्हां गल्लां नूं। और फिर एक वीडियो बन रही होंदी है तो बंदियां मोबाइल चुके होंदे ने। तवज्जो करो, मैं किसी हदीस विच नहीं पढ़िया पर फोटो छिकियां दा निकियां लभदियां ने। तो इन्हां चीज़ां तो बाहर आ जाओ यार। महफिल विच आए तो तवज्जो नाल बयान सुनिया ते अपने ना जिंदगी नूं बदलण दी कोशिश की कि हुजूर दे ना वफादार बन जाओ, मुखलिस बन जाओ। और पता जी हुजूर दा मुखलिस उम्मती मुखलिस कदों होंदा है? नबी दे नाल उम्मती मुखलिस कदों होंदा है? कुरान ने ना उहदी एक चीज बयान कर दी, उस वास्ते मुखलिस होने वास्ते ना एक रस्ता दे दिता। फरमाया वमा आताकुमुर रसूलो फखुजूहु वमा नहाकुम अनहु फंतहु। अल्लाह फरमांदा है जो यार देवे उन्हों लै लवे हो, जिस तो मना करे रुक जावे हो, मुखलिस हो जाओगे। जो यार अता करे उन्हों लै लेना है और जिस तो रोके उस तो। हुण जरा ना घर बह के ना ते मेरी इस गल ते गौर करियो, जो हजूर रोके असीं रुके हाँ कि नहीं रुके, ते जो हजूर अता कीता असां वो लिया कि नहीं लिया। अगर तेरे मकान ते रबीउल अव्वल दे महीने बत्तियां भी लगदियां ने ते अंदर थल्ले ड्रामे भी चलते हैं, तो फिर जो नबी ने दिता तू लिया भी नहीं, तो जिस तो रोकिया तू रुकिया भी नहीं। क्योंकि बत्ती लाना ना ये तेरा मिजाज है, शरीयत पाबंद नहीं कर रही। अगर कोई लाइटिंग करता है तो अच्छी बात है, जो इनू हराम कवे वो गुनाहगार है। कोई लाइटिंग करता है ना बहुत अच्छी बात है, लाइटिंग करे, चरागा करे, झंडियां लावे। लेकिन मेरा सवाल है वे कि घर ते चराग जलाना, बत्ती लगाना ये तेरी खुशी सी, घर विच कुरान दा नूर जलना ये मेरे नबी दी खुशी सी। तू अपनी खुशी पूरी की, नबी दी खुशी पूरी क्यों नहीं की? तेरे घर ते झंडा लगना ये तेरी खुशी सी, तेरे चेहरे ते दाढ़ी सजनी ये मेरे नबी दी खुशी सी। तू अपनी खुशी पूरी की, नबी दी खुशी पूरी ना की, तो फिर सोचना जो नबी ने दिता तू नहीं लिया, जिस तो मना किया तू रुकिया भी नहीं। तेरे सीने ते नालैन दा बैज लगना ये तेरी खुशी सी, तेरी बेटी दे सर ते ना दुपट्टा आना ये नबी दी खुशी सी। ते तू अपनी खुशी करदा रहा ते नबी दी खुशी ते अमल ना कीता। तो मुखलिस हो जाओ। फिर जेड़ा मुखलिस होंदा है ना, पता जी मदीना पाके ना हजरत अबू बकर सिद्दीक रदी अल्लाह तआला अन्हु आप दा घर है, आप वक्त दे खलीफा ने ते दस्तरखान ते रोटी लगी है ना, ते आप दे बेटे ने जदों डोंगे दा ढकना चुकिया ते कद्दू पक्के सन, ते इतना किया कि मैनू कद्दू पसंद नहीं। हजरत अबू बकर उठे, म्यान चो तलवार निकाली, फरमाया एक बारी आखी मैनू पसंद नहीं, दूजी बारी ना आखी, कद्दू मेरे मुस्तफा नू पसंद ने। ते जो यार पसंद कीता तेनू करना पवेगा। अगर तू आखेगा ना नहीं पसंद है ते तेरी गर्दन उतार देंगा। क्यों? मैं पुत्र भी ओ ही रखना पसंद करांगा जो मेरे यार दी पसंद नू पसंद करेगा। मैं उम्मती हूं अपने रसूले करीम का, जो कुछ उन्हें पसंद है वो है मुझे पसंद।